میں تہانوں نا، مینوں کیوسک دا تاں نہیں پتہ وی کی ہوندا، تہانوں جٹکا حساب دسینا میں کہ کیوسک کی ہوندا ہے تے پانی کتنا اک ہوندا۔ ایہہ تھوڑا مارنا ایدوں بھلا۔ جتھے اسی آئے ودے آں نا ہن، ایتھے پانی کدی نہیں آیا۔ 14 دا سیلاب آیا، پر تھوڑا تھوڑا جیویں نا ایویں بنے اوراں بہہ گیا، بنے دسدے رہے آ 14 والے سیلاب دے وچ۔ تے جیہڑا ہن آندا پیا نا، جتھے ایہہ چھوہر آندا پیا، ایہہ میں تہانوں دسدا جاواں کہ میں کھڑوتا تحصیل بھوانہ، موضع ادلانہ، آہ اگلے پاسے موضع دروٹا شروع ہو گیا۔ موضع دروٹے چ اگے آندا رہندا، ادلانے چ کوئی نہیں، ایہہ زمین اچی ہے اور روڈ کراس کر کے نا سیلاب واسطے اوکھا ہے۔ ایہہ کنا اک پانی ہے، تسی آپ اندازہ لا لو کہ اس جگہ تے پانی اتنا کدی وی نہیں آیا، اسی نہیں ویکھیا، 14 چ وی نہیں آیا۔ ہن 25 دے وچ ایتھے پانی اج آیا ہے، چوتھے دن سیلاب نوں ہو گیا ہے تے اج جناب 30 تاریخ ہے، 30 اگست تے اج سیلاب آیا جی۔ آپے ویکھ لو کہ کیوسک، ایہہ کتنے کیوسک ہے تے کیوسک کتنے دا ہوندا ہے، ایہہ اگاں تسی گویڑ آپے لا لو جی۔ بہت شکریہ۔